کریم دی بلا وہ اتھا اعتراض نہیں کرے دے میرے مدنی کریم دے عاشقو اللہ کریم نے تمام چیزیں کو پیدا کی دے لیکن تمام چیزیں کو بنے گے ہوئے انسان کو اشرف المخلوقات بنائے سارے کنو چنگا بنائے یارو سارے کنو چنگا جو آپا کو اللہ سی بنائے ہی چنگے بنا منڈا پا کوئی مقصد ہو سے اسا جرا مقصد سمجھا ہو جائے کھاوان پیوان سمہان زندگی گزارتے وال مرونیان اگر یہ چرئی چیزاں مقصد ہوں یا زندگی جہاں بلا یہ چرئی چیزاں جانور چیتا ہیں جانور کھمدہ بھی ہے پیندہ بھی ہے سمدہ بھی ہے مردہ بھی ہے یارو جیجا نعمتہ اللہ سے عطا کریں دے جانوری تا اوہے ورتیں دے لیکن انسان تے حیوان دے بنا مانے کچھ فرق تا ہو سے کامل فرمین دن وہ نہیں آیا انسان چھڑا رزق کماون کیتے یا رزق کھاون کیتے ایک رب پیدا کیتے اپنی عبادت کراون کیتے اللہ سے فرمین دے وما خلقت الجن والانسا الا لیعبدون مولا فرمین دے جننے کو بھی انسانے کو بھی اپنی عبادت دی خاطر بنائیں اور رب دی عبادت دو قسمیں مسلمانوں عبادت یا دو قسمیں ایکن حقوق اللہ بہن حقوق العباد حقوق اللہ نماز پڑھانا روزہ رکھانا حج کرانا زکاة دیوانا چنگے عمل کرانا اے حقوق اللہ اللہ دے حق میاں جو میرے نبی دی غلامی بھی کرے جو اپنے پیو مادہ حکومی منے جو استاد تے پیر دا ادا بھی کرے جو دیما فرصت والا رشتہ دار نالی خلق نالنی بھیجو میرے مدنی کریم دے دیوانے اے بنگیں دے حق اللہ فرمے دے انہیں نال تے کو محبت کرنی ہے انہیں نال خلق نالنی بھامنے اور بندہ رب العالمین دا جڑیا ہویا رب دا حکومی منے سی پیو ماں کو بھی خوش کرے سی رشتہ دار نالی خلق نالنی بھیسی تا اللہ ہی کوئی دے بنا مانے چینام دے سی اور اللہ دے مخلوق جی بھی ہے جرے لوگیں دے دکھ مٹیں دن انہیں دے دل کو راضی کریں دن کئی اوہن ساری زندگی مخلوق دا دل دکھیں دن جڑا بوٹھے پہ بچویں دن ول نیر بیٹھے وہیں دن وہ یار کوئی جھنسا ہوئے عرش والا رب منی پوے مٹھا محمد پر چیز پوے اے بانہ رب العالمین دا مرن کنو پہلے رہیج پوے اللہ فرمے دے محبوبہ آکھی نئے کو اگر پیو مارو سونوے انہیں دے درد ون معافی منگے جو استاد پیر جرو سونیے انہیں دے درد ون معافی منگے جو جے رشتہ دار رو سونیے انہیں دے درد ون معافی منگے جو جدہ دے دے ون معافی والو خوش تھی بے جو کیوں جو جدہ دھرتی تے جہان خوش ہوں دے آنکھو عرش تے خود رحمان خوش ہوں دے آج کے آکھا ہی خوشی دی خاطر میں ڈرابا اے تھتے دا قانونے پیو ماں رسے تے ہونے دے در کے معافی منگوں استاد رسے تے اٹھائی من معافی منگوں سہی جے تو رسونے تے کو منامنا ہوئے تے کو راضی فرمامنا ہوئے ول کے تھونی جے کے تھونی تے معافی منگی جے اگر کوئی بندہ آکھے میاں مسجد آو
نیر وہاو توبہ کرتے رب کو مناو تا ہے کوئی جڑا پک کر دراک سکے جو ہی مسیحت اللہ صحیح ہے جو بھی مسیحت کا نہیں بھائی مسیحتہ دا ڈھیر ساریا ہیں بیت اللہ بھی ہے لیکن اللہ صحیح کرو پوچھوں اللہ صحیح دروازہ دس اللہ صحیح فرمین دے محبوبہ دروازہ انہیں کمائے رسینا جڑا جان دے ظلم کمامن ہوں دروازے تے آمین والنیر وہاں ہی نائیں دے ذمے بخش فرماون میں دے ذمے میرے مدنی کریم درگے ہوئے اے آیت پاک جری میں تواڈے سامنے خطبے دے وقت تلاوت کیتی ہے اللہ صحیح اللہ کریم نے جو بھی قرآن بھجوا چھوڑیے قرآن شریف دی جیڑھی آیت ہے خدا دی قسم وکھرے وکھرے احکام بھیتے کہیں آیت چ رب دے ذکر اذکار دا ذکر ہے کہیں آیت چ حج گزار دا ذکر ہے کہیں وچ تہجد گزار دا ذکر ہے کہیں وچ عاشق سرکار دا ذکر ہے پر ہی آیت چ مجرم گناہگار دا ذکر ہے عرش والا رب فرمے دے ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک آخرے میرا مٹھا محمد اپنی جانتے ول بخش جو امیدہ ہونے میں رحمان تے ول سارے دے سارے آوین مٹھے محمد دے آستان تے مسلمانوں اللہ سی دروازہ دسے پر کیڑا دروازہ دسے فرمائنے جیڑا دروازہ رسول اللہ دا ایہو دروازہ خود اللہ دا مولا فرمے دے تیرے در تیامن فاستغفر اللہ والنیر وہامن معافی طلب فرمامن واستغفر لهم الرسول والتائکن سفارش کرامن مولا فرمے دے محبوبہ جدائی ہے گناہگار تیرے درد دھرک دے پہ حسن تیرے ہاتھ بخشش کیتے اٹھ دے پہ حسن انہیں دی سفارش کیتے جدہ تیرے لب مبارک چل دے پہ حسن میری رحمت علی داری کھل دے پہ حسن فرمائنے سیاں تیرے در تے آمن تے کو سفارشی بنامن اتھائی معافی طلب فرمامن فرمائنے جڑا تیرے در تے آکھر سن ول کیا کرم تھی سے لواجد اللہ تواب الرحیم فرمائنے محبوبہ جڑا تیرے در تے آکھر سن ول میں کرم فرمائی بیٹھا ہو ساں تیرے صدقے انہیں دے گناہ بھی مٹائی بیٹھا ہو ساں رنگنی میں دگنی چڑھائی بیٹھا ہو ساں مسلمانوں اللہ سی قرآن شریف دروازہ دسے سونے نبی سیدہ گناہ جو اللہ سیدہ کروں تا دروازہ تا اللہ سیدہ ہوئے اللہ سیدہ فرمائے میرا دروازہ تو حق نہ لب سے یہ اگر دروازہ لپھڑ چاہ دو قرآن چدسیم جیڑا میرے یار دا دروازہ ہے وہ پروردگار دا دروازہ